نحمده ونصلي ونسلم على رسوله الكريم عالم الأولين والآخرين شفيع المذنبين رحمة للعالمين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وبناته وأولياء أمته وعلماء ملته وجميع أهل سنته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. المال والبنون زينة الحياة الدنيا، والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا. أما بعد، ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. آمنت بالله صدق الله العظيم. فقال النبي صلى الله عليه وسلم: أنا أكرم الأولين والآخرين. فقال النبي صلى الله عليه وسلم: أنا رحمة للعالمين. صدق الله وصدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. حضور دی ذات درود و سلام پڑھن دے بے شمار فضائل و برکات ہیں۔ نبی سے فرمائے: ٹھنڈا پانی اتنا جلدی بھاگ کو نہیں بجھیندا جتنا جلدی میرا درود تواڈے گناہاں کو مٹا دیندے۔ اور آقا علیہ الصلوۃ والسلام فرمائے: جو چاہدے قیامت دے میرے قریب ہوئے او دنیا تے کثرت نال میری ذات تے درود و سلام پڑھے۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. لجپال تے پاک درود چا پڑھ، تیری ہر مشکل آسان تھی سی، تو ہک تو جد قربان چکر، تیرے تو جگ قربان تھی سی۔ جے ادب کی تو سوہ مدنی دا، تے راضی رب رحمان تھی سی، خود منصف پاک محمد سہی، تیری قبر چا مہمان تھی سی۔ اے ویلے ہکو جھائے نہیں رہوے دے، تے مشہور مثال دنا دی، جہ کوٹھے کلہن سج کھر دے، مک رونق گئی اون جہ دی، نہ بھیل بھرا دا ساتھ رہا، نہ سنگت رہی پیو مادی،
ایک پل وچ تلٹے جو اکرم جنا ای تقدیر خدا دی. اللہ آباد. اللہ تعالیٰ اس نمبر سے رب شفا کاملہ عطا فرماوے. ایک پل وچ تلٹے جو اکرم جنا ای تقدیر خدا دی. کیوں اڑوار دی کندھی لینی دیرے کملا. توجہ. کیوں اڑوار دی کندھی لینی دیرے کملا. تے سائے پار دو مڈیاں چا گئنی. تے کو غفلت دی آن ندر گئی تیرے نال دے جھوک لڑا گئنی. تو سمگیوں ناز دی سے جھوتے کئی مغرور تمر کے بھنا گئنی. دو جگ بازی انہاں دی کوثر جے رب رسول منا گئنی. اسیں کوشش کریں رب رسول منو. مولانا اللہ بخش کوثر صاحب رحمت اللہ علیہ کئی بزرگ بیٹھے حسن انہاں دی زیارت کی تھی. حسن اللہ دا ولی ہا تے جائیں نا دی بنی چھائیاں دی چھت ہے شتیہن کھجور دے دہ دی ہے دنیا جلوے حضور دے. وہ انسان کو آگاہ پیا کہیں دے اے انسان غافل نہ تھی. کیوں الواج دی کندھی لینی دیرے کملا. تے سائے پار دو مڈیاں چا گئنی. تے کو غفلت دی آن در گئی تیرے نال دے جھوک لڑا گئنی. تو سمگیوں ناز دی سے جھوتے کئی مغرور تمر کے بھنا گئنی. دو جگ بازی انہاں دی کوثر جے رب رسول منا گئنی. آمی احسان لیا نبی نور چہرہ دکھیا نبی. آمی احسان لیا نبی نور چہرہ دکھیا نبی. دل دی تمنا رکھو. دل دے آنکھیں کھول کے تے گنبد خضرا دلو تے سونے محبوب دی بارگاہ وچ عرض کرو آقا جنت تہاڈی جھلک تھی پوسی. ساڈی موت دی تلخی آسان تھی پوسی. ساڈا خاتمہ ایمان تے تھی سی تے محمد دا کلمہ نصیب تھی پوسی. آمی احسان لیا نبی نور چہرہ. اچھا یہ گال حق ہے نا سچے سارے مانے دے ہو کہ سارے نبی دا چہرہ چوڑی دے چندر کو زیادہ سونا آئی. اما عائشہ صدیقہ فرمائیں میری سوئی جو گم تھی گئی میں گلے دی بیٹھا بھی اتنے تے میرے سونے محمد آ گئے. سیدہ آواں تھے میرا مکان نور نال منبر تھی بے میں کو گم تھی ہوئی سوئی لگ پئی ہے. کمرے جو سیاں میں اندھارا ختم تھی ونے جس خوش نصیب دی قبر جو محمد آوے. آمی احسان لیا نبی نور چہرہ دکھیا. لکھا دردان کھا دی حیاتی تے سوہر نہ پئی آکے جاتی. تے سوہر نہ پئی آکے جاتی. ہوا کر کر کے اہیں یا نبی نور چہرہ دکھیا. سارا اہل سنت والجماعت دا عقیدہ ہے سارے نبی سارا درود سن دین غلام دی محفل دے دین اور بعض خوش نصیب عاشقاں دے جنازے تے سے تشریف گھن آنے. علم الدین غازی دا جنازہ سید جماعت علی شاہ سے رحمت اللہ علیہ علامہ اقبال جائیں تدفین جو شامل ہن. تے علامہ اقبال دا وہ عشق آپ نے فرمایا لوگو اے عاشق دی قبر کوئی عام نہیں. ان دی قبر تے مٹی کہیں نال نہیں سٹیں. علامہ اقبال اپنے ہتھاں نال چاہ چاہ کے محبت نہ سدے سی جو اے سونے محمد دا دیوانہ ہے. علامہ اقبال رحمت اللہ علیہ نے قبر لے کے غازی دے قدم چومے. اور محدث علی پوری سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ فرمے مہر علی اساں تائیں میں گلاں کریں دے گئے ہیں بازی تدل کھانا دا منڈا لے گیا ہے. شاہ جی کی میں فرمایا ڈٹھے نے میں سونے محمد آپ آئے ہوئے ہیں. ہائے ہائے ہائے.
سائیں دی زیارت تھی بوے آخری وقت آسان تھی بوسی عرض بیٹھے کرنے اللہ دے گھر بہ کے بزرگاں دی محفل سنگت وچ بہ کے دعائیں قبول تھیندیں اچا کو سبحان اللہ بچاں دا دعاواں قبول تھینیاں نوجوان دا دعاواں قبول تھینیاں تے اساں آخری ٹائم کو یاد رکھے سونے دی بارگاہ وچ التجا بیٹھے کرنے دکھا دردان کھا دی حیاتی تے سوئے نہ پئی آ کے جاتی تے سوئے نہ پئی آ کے جاتی رواں کر کر کے اہیں یا نبی نور چہرہ دکھیا نبی جدا موت میرے سر آوے تیرے راہ دو میری دید راوے سورا تیرے راہ دو ساری دید راوے دیکھ ٹھر سن نگہی یا نبی نور چہرہ دکھیا نبی پچھلے دوست جگہ بیٹھے ہو درود شریف پڑھ دیو اگاں ونو محفل دا ذوق پن بسی اٹھی پو اتنا سفر کہا ہو یہ دیکھا اگاں جا پئی ماشاءاللہ اللہ سلامت رکھے اللہ سلامت رکھے نبی دے عاشق ضدی نہیں ہونے تابعدار ہونے اللہ سلامت رکھے اللہ قدمہ وچ برکت پاوے عمر وچ برکت عطا فرمائے حمد و صلاۃ دے بعد نہایت واجب الاحترام سامعین و حاضرین دلی دعا ہے اللہ کریم تھوڑی میری حاضری قبول فرماوے سارے پیارے محسن بھائی پپو بھائی خان صاحب انہاں دی اہلیہ اور بھائی محمد سجاد دی پیاری اماں جان جو فانی دنیا تو رخصت ہو کے اللہ سونے دی بارگاہ وچ پہنچ چکے ہیں اللہ تعالیٰ انہاں کو اپنی جوار رحمت وچ اعلیٰ مقام عطا فرماوے جیسے پہ ہو میرے نال والی اپنی برادری دے بزرگ محترم المقام خان حسن بخش صاحب تشریف فرمائیں اور جنہ کو اللہ سونے توفیق دیتی ہے اللہ دے گھر آمہ جے سعادت عطا کیتی ہے اللہ سب دی حاضری قبول فرماوے اللہ تعالیٰ میرے محمد سجاد صاحب کو انہاں دے ابے کو سارے گھرانے کو اللہ صبر جمیل اجر عظیم عطا فرماوے پیارے دوستو انسان جو بھی دنیا تے آئے آخر او موت دا ذائقہ چکھیں عالم برزخ جو ونے قبر جو ونے اور پھر اگاں دا سفر کرنے کہ خوش نصیب او بندہ ہے جہاں مرن تو پہلے اپنے اصلاح کر گھنے کوئی نیک اعمال دا سامان بنا گھنے سفر تے وینے ہے ضرورت 100 دی ہوندی ہے تے چندے ہزار ہیں بے کھٹ نہ ونن تنگی نہ تھی وے ایک سوٹ دی ضرورت ہوندی ہے دو چا گھندے پریشانی نہ تھی وے تے ای جہاں سفر ہے بہت لمبا ہے ان دی اخیر دا اللہ رسول دے علاوہ کہیں کو پتہ ہی کہیں نہیں کتنا لمبا سفر ہو سی تساکو چاہیے ہے اپنی زندگی کو غنیمت سمجھو اندے وچ نیک اعمال دا سامان بنو ایک بزرگ دے بارے لکھے نے کہ وہ اپنی زندگی دے ڈینہ رات دا حساب کتاب لیندا ہا جو اج سارا ڈینہ جو میں گزارے اندے وچ میں کتنا نیکیاں کیتن تے کتنے میرے کولو گناہ تھین یہ تھوڑی نے سوچ آونے نا والے انسان گناہاں کولو بچ ویندے والو کو نماز دی توفیق تھی ویندی ہے چنگے بندے دی سنگت نصیب تھی ویندی ہے سوچ آونے تا جے کو سوچ نہ آوے اوندا ڈینہ وی غفلت وچ معاذ اللہ رات وی غفلت وچ وہ حساب کیتا جو آج میری عمر تقریباً 60 سال تھی گئی ہے تے خیال کی تو 60 سال دے بن دن 21,500 دین کتنے بن دن 21,500 دین بن دن 60 سال دے جی میں اون اندہ حساب کیتا اون دے اکھیں وس پیاں ہنجھوں ڈھے پیاں اے بندہ اگر تیرا ایک دین وچ ایک بھی گناہ ہوئے 21,500 تیرے گناہ تھی گئے یہ تو اوہے اگر ایک ہوئے تے نہ جائیں کتنے بے شمار گناہ دین کو تھین شام کو تھین صبح کو تھین رات کو تھین غفلت تھین میرے کو کتنے گناہ تھی گئے جن دے اتنے گناہ ہوئے اللہ دے سامنے کی میں پیش تھی سی حج صاحب دوبارہ آدھے میں نے بھی پیچھا جگہ کمی ہے آخر بندے نے آمنے پیارے دوستو آپ سمجھ دے ہو مزید تھوڑا میں مہربانی فرماؤ چاہ اللہ تو آپ کو جزائے خیر عطا فرمائے ماشاءاللہ انشاءاللہ میں موضوع پڑھنے تے دل خوش تھی سی اور نیکہ دی سنگا دے کوئی بیٹھے کرو علماء فرمینے جی میں گلاب دے پھول نال رہن والی مٹی محروم نہیں رہن دی میں مسجد اور نیک بندے دے سنگا دے آمن والا بندہ ہی اللہ تعالیٰ دے فیض تو نبی دی محبت تو خالے نہیں رہا دا
جتا گلاب دا بوٹا ہوئے نا وہ مٹی جو خوشبو پیدا تھی میں دیئے. اور شیخ سعدی رحمت اللہ علیہ لکھ دیں فرمایا میں مٹی چاہتی ہے میرے کو خوشبو ہوئی ہے. اچھا آندھی ہوکو ہے جنہ نک صحیح ہوئے توجہ ہے اور جندی نیت صحیح ہوئے دل صاف ہوئے نگاہ صاف ہوئے اللہ والے کو بل پتہ لگ میں دے اللہ والے نال والے مٹی بولے نے درخت بولے نے جانور بولے نے. مٹی چاہتی نے سونگے نے تا خوشبو ہوئی. آپ مخاطب تھا نا مٹی ہے تو مٹی سمی مٹی پننا چاہیے تو خوشبو کہنی تیری جو خوشبو آدھی پی تے گلاب دی آدھی پی. مٹی کو اللہ نے بولن دی طاقت دیتی ہے. آدھی اے اللہ دا پیارا شیخ سعدی بھئی کوئی گال کہنی میں تو ہوں عام مٹی ہاں لیکن چاند ڈیہاں دی سنگت میں کو گلاب دے بوٹے دی مل گئی ہے. جتا گلاب دا پودا ہاں نا ہوں دے قرب جوار جو میں کو جگہ مل گئی ہے. گلاب دے بوٹے دے ہوتے پھول جمن او پورے تھین کھلن خوشبو جو میں کیے گلاب دے پھلنا دا فائد جاری تھے میں مٹی کو خوشبو مل گئی ہے. شیخ سعدی رحمت اللہ علیہ فرمانے اے لوگو گلاب دے بوٹے دے نال رہن والی مٹی محروم نہیں رہندی تے جنہاں کو اللہ دے ولی دا قرب نصیب تھی ونے او کڈا محروم رہاسن. تو وہ بندے نے حساب لایا اور اتنے گناہن وہ بندے نے چیخ ماری زمین تے ڈھٹھا اور لوگوں نے ان کو ہلایا تا ان دی روح کفا سے ان سے تو پرواز ہی چکی ہا. یعنی آخرت دا ایڈا خوف اللہ دے سامنے پیش تھی وان دا ایڈا خوف تے نبی سے فرمائے جن دے دل چ اللہ دا خوف آون ہے تے اللہ دے خوف چ ہو پوے ایویں اکھ دے وچوں تھوڑا جیاں ہنجو نکل پوے میرا اللہ ہوں ہند دے صدقے اون دے یکے گناہ معاف فرما دے دے. تو پیارے دوستو اللہ دا خوف رکھو آخرت دی تیاری کرو اپنی زندگی دے ساما کو غنیمت سمجھو. جیسے ٹول گئن چلے گئن پوچھو انہاں کولو وضو دی کیا شان ہے 2 رکعت نفل دی کیا شان ہے قرآن دی زیارت دا ثواب کیا ہے قرآن دے پڑھن دا ثواب کیا ہے. اور ہی ضمن نجمہ سوہنیا عرض کیتی جلنا و سوہا قرآن جہاں سراپا رحمت شفائے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے جہاں بندہ سورۃ الزلزال پڑھے اللہ تبارک و تعالی ختم قرآن دا ثواب عطا فرما دے. سورۃ التکاثر پڑھے 1000 آیت تلاوت کرن دا ثواب مل دے. قل یا ایھا الکافرون 4 دفعہ پڑھے ختم دا ثواب ہے. سورۃ الاخلاص 3 دفعہ پڑھے اللہ ختم قرآن دا ثواب عطا فرما دے. مولا علی سے فرمانے جے موقع ملے قبرستان ونے تو اتھا ون کے 10 دفعہ یا 11 دفعہ سورۃ اخلاص چا پڑھ کے یہ ثواب مردہ کو چا پہنچاوے. اللہ تعالیٰ فرشتہ کو فرمائے دے جتنے مردے قبرستان مدفون ہیں انہاں کو ثواب پہنچاؤ ہوں دی تعداد برابر پڑھنے والے کوئی ثواب عطا فرما دے. خوش نصیب انہوں بندے جنہاں دی زبان تے یا اللہ دا قرآن ہو دے یا نبی دا درود و سلام ہو دے. تو پیارے دوستو اپنی زندگی کو غنیمت سمجھو آخرت دی تیاری کرو. اللہ فرمائے دے المال والبنون اے دنیا دا مال اور اولاد زینت الحیات الدنیا یہ تو دنیاوی زینت ہے. تو حقوں خوش رکھن واسطے اساں نعمتاں عطا کیتیں تاکہ تہاڈا دل لگا رہے وال تساں انہاں رشتہ کو اچھے طریقے نال نبھاؤ انہاں نال محبت کرو انہاں کو دیکھ کے تہاڈے اکھیں ٹھرسن تو کو دنیا آخرت تے اساں اجر و ثواب عطا فرما دیسوں. یعنی بچوں دی تربیت اچھی کرو. حضور صلی اللہ تعالی وسلم فرمائے جداں بچہ ون کے بسم اللہ الرحمن الرحیم دا سبق پڑھ دے اللہ تبارک و تعالی تھیب چال بندہ دی بخشش فرما دے دے. بچہ چھوٹا ہے وہ کو حالی سمجھ کہیں نہیں استاد نے پہلا سبق بسم اللہ دا پڑھے اللہ دی رحمت موج چاند دیے فرمایا اے میرا نا گھنے میں کو اللہ آکھے میں کو رحمان آکھے میں کو رحیم آکھے اے میرے ملائکے گواہ تھی ونجو میں بچے کو بخش دیتے استاد کو بخش دیتے ان دی ماں کو بخش دیتے ان دی باپ کو بخش دیتے. انہوں فرمایا زینت ہے انہوں فرمایا جو اے نیک کام کرے سن اون جا نیکیاں پیو ماں دے کھاتے چ پاتا ہوئے سن. نابالغ بچے کو گناہ تھی میں اللہ تعالیٰ نہیں لکھ ویندا کیوں جو اندے حالی فرائض جاری نہیں تھے او احکام اندے لاگو نہیں تھے. سنن بلوغت تو پہلے بچہ جے گناہ کرے اللہ نہیں لکھ ویندا لیکن نبی سے فرمائے بچہ نیک کام جہلا بھی کرے اللہ پاک فرمائے دے اے تا بالغ کہنے تھی ایندی نیکی دا ثواب اندے پیو ماں دے نام اعمال وچ پا دو. اللہ سلامت. المال والبنون زینت الحیات الدنیا
فرمایا والباقیات الصالحات خیر، فرمایا جہی ہمیشہ رہنے والی ہے، جہی بہتر ہے وہ نیک اعمال، وہ اچھے اخلاق۔ سونے نبی صلی اللہ تعالی علیہ وسلم فرمائے قیامت دے میزان لگ سی، ترازو لگ سی، جن دے اتے نیکیاں تلسن بیت گناہ تلسن۔ کیا تو صحیح چیز تو عاجزی وے روزانہ ایک احد پہاڑ دے برابر تو نیکی کر گھنو، جن دا وزن احد پہاڑ تو زیادہ ہوئے۔ غلام از کرن سونا احد دا پہاڑ مدینے میل دا میل پہاڑے، ایڈا وزنی تیڈا لمبا پہاڑے۔ کہہ جرات اتنی نیکیاں کرے، مٹھے نبی سے فرمائے بہو آسانے سونا او کہیں نیکیے جیندہ ثواب احد پہاڑ تو زیادہ ہے۔ نبی سے فرمائے ایک دفعہ سبحان اللہ پڑھو احد پہاڑ تو زیادہ ثواب ہے، الحمدللہ پڑھو احد پہاڑ تو زیادہ ثواب ہے، لا الہ الا اللہ پڑھو احد پہاڑ تو زیادہ ثواب ہے، اللہ اکبر پڑھو احد تو زیادہ ثواب ہے۔ ایک منٹ نہیں لگتا کلمہ دا تھیندے احد پہاڑ تو زیادہ اللہ پاک دے نام اعمال ثواب لکھوا دیں دے۔ اور سونے نبی کریم مدنی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا میزان دوتے جہاں زیادہ وزنی والا نیکیاں ہو سن، او 5 چیزاں ہو سن۔ کتنا بولیں دے انال دینال کتنا؟ اچھا دیکھو نمازاں بھی 5 ہیں، اسلام دا بنیادی چیزاں بھی 5 ہیں۔ نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا جے وزنی چیزاں ہو سن او بھی 5 ہو سن۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سویا او کہاں چیزاں ہیں؟ 4 کلمے نبی سے یہ دسین سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر۔ توجہ 5ویں چیز میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہ وزن زیادہ ہو سی او اے ہے کہیں بندے کو دنیا دے اتے کہیں بیٹے دا صدمہ ملے پت جدا تھی ونے، کہیں کو دھی دا صدمہ ملے جوانی دی عالم جن دی دھی ٹوئی ونے، رب جائے ماں دا وقت کی میں پاس ہی دے، کہیں دا سجن ٹوئی ونے، کہیں دے رشتہ دار ٹول ونے، اما فوت تھی ونے، بابے دا سایہ سر تو اٹھ ونے، نوجوان پت فوت تھی ونے، پیو کو تانگان اللہ میں کو پتر دیتے ایکو پالے میں محنت کی تمی ہو اذا ان قریب وقت آسی میں پتر دی شادی کا ایسا اکھنال ایکو گھوٹ بڑھتا دیکھ سا ایکو سے پہدا دیکھ سا پیو دے اکھے ٹھنڈا تھی سن ماں دا دل خوش تھی سی، لیکن میرے اللہ دا نظام ہے او بیتر جان دے کہیں کو جم دے سنبھال گھنے او دی مرضی، کہیں کو جوانی دے عالم دے سنبھال گھنے او دی مرضی۔ اللہ تعالیٰ بچہ کو سلامت رکھے، اولاداں سلامت ہوئن، پیو ماں دا اکھی ٹھنڈیاں ہوئن، اولاد وڈی نعمت شالا نہ ملن پتر کہیں دے نہ اجڑے جوک کہیں دی، جے دے مسئلہ دے ٹول گھوٹ ونن مک ویندی دید اکھیں دی، جوان دی موت جھوڑا لا گئی پئی خون جگر دا پیندی، ایوے رونے رونے اکرم قبر توئی ہے عمرہ پوری تھیندی، کیا حالو سی امادہ جنہ نوجوان پتر نکھل ونے۔ میرے دوستو اللہ دا شکر ادا کیتا کرو، توڑے گھر سلامت ہیں، توڑے اولاد سلامت ہیں، اور دیکھو حالات فلسطین دے ہوتے جنہ دے دی اوکھے پہ گزر دیں، رات اوکھا پہ گزر دیں، اکھا دے سامنے پتر گس دے پہن، اے آفت سیلاب دی رہی ہے، رب جانے کتنا وسطہ دا وسطہ تباہ تھی گئے، پیو ماں دے اکھا دے سامنے پتر لڑ گئے، دھیے چلے گئے، اللہ پاک انہاں کو بے حساب بخش فرماوے، زندہ کو اللہ عدل ثواب عطا فرماوے، لیکن جنہ دے ٹولوے نے جتھا بھاب لے وہ جا جھلے، اللہ پاک تو کوئی عظیم نعمت دیتے نہ دے قدر کیتا کرو، اللہ دا شکر ادا کیتا کرو، اولاد حال ہوں ماں تو پوچھ جندے پتر جوان مر ونن مر وینن جی دیا ماواں آمو دکھلاون میڈا چن بچیا پہ روے تک تک رہواں،
عید دی وت بھیڑی آکھن تیرے ہاتھ تے مہندی لاواں رو ماں دردہ ماری آکھے میں کیویں عید مناواں اللہ پاک صبر جمیل دے عظیم عطا فرماوے میٹھے نبی سی فرمائے جہنے کا میزان تے وزن حسین سبحان اللہ دا وزن بہت زیادہ الحمدللہ دا وزن بہت زیادہ اللہ بادر لا الہ الا اللہ دا وزن زیادہ اللہ اکبر دا وزن زیادہ پنوی چیز میرے نبی سے فرمائے جن دا پتر نکھر ونے جن دی دھی نکھر ونے جن دی سجن جدا تھی ونے دل تے صدمہ تھی دے پیو ماں اولاد جدائی دے سالہ سال ہوندہ رہویں دے قسم رب اولادی قدر پوچھتا ہوں اور رب دا قرآن پڑھو ذرا منظر دیکھو پاک یعقوب علیہ السلام دا بارہ پتان ایک نکھے یہاں تا موجود ہن لیکن اللہ دے نبی کو محبت جو ہے سونے یوسف دے نال یوسف دی جدائی دے وچ بھائی محترم حسن بصیر رونے رونے اللہ دے نبی دی اکھاں دی دید ختم تھی گئی ہے دی دا پتر دی جدائی وچ بیٹھا رو دے رات دا پتر دی جدائی وچ بیٹھا رو دے ای منظر کو اللہ دے قرآن نے 13ویں سپارے وچ بیان کی تے فرمایا وَتَوَلَّا عنهم وقال يا أسفا على يوسف وابيضت عيناه من الحزن فهو كظيم سارے ٹھہر جا کو سبحان اللہ اللہ تعالیٰ سب کو قرآن دی دولت نصیب کرے قرآن پڑھنا بھی ثواب قرآن سننا بھی ثواب قرآن پڑھنا بھی ثواب دنیا تے پڑھوتا بھی ثواب قبرستان پڑھوتا بھی ثواب اللہ کو قرآن دی تلاوت اتنی پسند ہے میرے سوئے نبی نے جنت دا مقام دسائے فرمایا جنہ کو قرآن نال دنیا تے محبت ہو سی اللہ کریم انہاں کو جنت دی فرمے سی میں چپ چھپا تا جنت دے داخل نہ تھی ایک ہن سیہیاں لگیاں پئیاں جنت دے درجات اے قرآن نال محبت رکھن والا میرا قرآن پڑھدا جل سیہیاں تے چہدا چل الحمد کل شکر جتھا بنا دی مقدس سین ختم تھی سی قرآن دا ختم کرے سے تیرا مکان ہی آوے سی ہائے ہائے اللہ سلامت رکھے جتھا قرآن پہیدا راوے تھی ویندی رحمت جاری ہے قرآن شفائے مومن دی تھی ویندی دور بیماری ہے لکھوار مبارک بادادا جدی نال قرآن دے جاری ہے یاسین بہو خوش قسمت او بندہ ہے جندہ پتر قرآن دا کاری ہے وَتَوَلَّى عَنْهُمْ وَقَالَ يَا أَسَفَا عَلَى يُوسُفَ وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ اللہ فرمے دے یعقوب کولو جو ایک یوسف نکھے او دے غم دے وچ رو رو کے اکھیں چٹیاں تھی گئیں سفید تھی گئیں اے تو سوال کلی پروگرام بنایا اول تلا کے آخر تک سن یوسف دا قصہ سنے سا لیکن کل پیسے دیے جدائی دی امام زین العابدین رات دنی رونیان کربلا تو بعد کئی سال سید دنیا تے زندہ رہے کوئی دی ایسا نہیں امام نر نہ ہوئے غلام کٹھے تھے عرض کی دن سونا تو اگو جہ ویلے دے دیئے ہوں ویلے تو دے اکھا دے جو آنسوں جاری ہیں ایک دن کوئی تکلیف تہے تو اگو رسو سا حکیم گھنو علاج کرو کوئی درد ہے کوئی تکلیف ہے ان دی وجہ کو لوں دے ہو امام سجاد فرمائے لوگوں میں کیوں نہ روما یعقوب نبی دے ایک یوسف نکھے ان دے غم میں جو اکھیں چٹا تھی گئے تے جے دے 72 نکھے ہوئے جدے 72 نکھے گئے ہوئے اور یوسف ایک نکھے والوی مل پے پیو کو صدے سی احترام کیتے سی کمیز بھیجے سی اکھا نور نال منور تھی گئے وچھیا پتر یعقوب کو مل گئے کیا حالو سی امام سجاد دا جدے 72 نکھے وال ایک نہیں ملیا
اللہ تعالیٰ سلامت رکھے اے جدائیاں وڈیاں اوکھیاں ہونیں اللہ تعالیٰ رشتے سلامت رکھے اور ذرا سونے نبی دی پاکیزہ زندگی کو دیکھو میرے نبی صلی اللہ علیہ وسلم دی ماں باپ نال کتنی محبت آئی میرے نبی نے بیوی نال کتنی محبت آئی میرے نبی صلی اللہ علیہ وسلم دی اولاد نال کتنی محبت آئی میرے نبی دی امت نال کتنی محبت ہا بولو جا نبی صلی اللہ تعالی علیہ وسلم تا ہر وقت امت دی یاد چلونیان تے امت کو حکم میں دیتے نے اپنے رشتہ داران نال رشتہ داران نبھا کے رکھو تعلق بنا کے رکھو ماں باپ اللہ دی طرفوں بڑی عظیم نعمتیں مٹھے نبی سے فرمائے میں شادی نماز پیا پڑھنا ہوا تے ادو میری امامنا زندہ ہوئینا تے آواز ہوئینا قال یا محمد او میرا سونا محمد ذرا میرو تا نبی دے سردار امت دے غم خال فرمینے امہ دی آواز میرے کرنا چاہویا میں نماز چھوڑنے وہاں پہلے امہ دے قدم حاضر تھی ونیا نبی صلی اللہ تعالی وسلم نے ماد شان نسائے ماما دی عظمت جگ تو نرالی ماما دی عظمت جگ تو نرالی ساکو دسایا دو جگ دے والی ماما دی عظمت جگ تو نرالی ماما دی عظمت جگ تو نرالی ساکو دسایا دو جگ دے والی ماما دی عظمت محمد سجاد بھی اللہ تو امت دی قبر کو جنت دا باغ بناوے ماما دے قدمہ دے تل جنت سجائیے ماما دے ماما دی عظمت محبوب رسائیے جنت اماں دے قدمہ دے تل جنت اماں دے قدمہ دے تل جائے یاد کیتے ماں پیو دے بھلے جائے یاد کیتے ماں پیو دے بھلے اولاد ایجھیں سمجھی حلالی ماں دی عظمت جگ تو نرالی ماں دی عظمت قرآن پڑھ کے پلایا جو کھیرے قرآن پڑھ کے پلایا جو کھیرے نیزت چاہ کے ڈسایا شبیر نیزت چاہ کے ڈسایا شبیر تاثیر دودھ دی سید دکھالی تاثیر دودھ دی سید دکھالی ماں دی عظمت جگ تو نرالی ماں دی عظمت سونے نبی صلی اللہ تعالی وسلم نے فرمایا بیوی اولاد بیوی اللہ دی بڑی نعمت وے اور مسلمانوں توجہ فرمو انسانیت دا پہلا رشتہ ماں باپ دا نہیں بھیڑ بھیڑا دا نہیں دوست احباب دا نہیں سب تو پہلا رشتہ میاں بیوی دا ہے اکو اماں کو شان بادج بابے دا مقام بادج جنت دے سیدنا آدم علیہ السلام ہن ہر نعمت لٹھی نے خوش تھی گئے لیکن کلے اناز کی دی میرا مولا میں کلہاں ایڈی وڈی جنت کوئی میری ہم جنس باویا میں ہو کو دیکھا او میں کو دیکھیا اسا ایک بینال حال وڈوا بے نیاز مالک نے آدم علیہ السلام دی پسلی جو حوا کو پیدا کی تے جناب حوا علیہ السلام خوبصورت بن کے آدم علیہ السلام دے سامنے آئیے آدم حوا کو ڈٹھے حوا بابے آدم کو ڈٹھے عورت کو اللہ پاک نے بڑا مقام دیتے بڑا شان دیتے آدم علیہ السلام جو اللہ تخلیق کی تھی 40 دن دے مرلے بھی جو اللہ پاک نے کو گزارے پہلے مٹی کو گندوا کے لہما اور گوشت ٹکڑا من 3 سال ان سارے جو 40 دن دے مراحل گزار کے مدت بعد آدم علیہ السلام تیار تھے اور کتنے عرصے تک بغیر لباس دے ابا رہے لباس کہنا ہا لیکن اللہ پاک دی غیرت بے نیاز نے عورت کو مقام لے منا عورت دی تخلیق ایویں نہیں تھی اللہ نے کو بے لباس نے رکھا ایڈو پیدا کیتے سی تے اڈو جنت دا لباس پوا دیتے سی
اج دی عورت دی مرضی بھاویں سر تے بوچھن پاوے تے بھاویں نہ پاوے، رب نے سب تو پہلے کو جنت دا لباس پوائے، اما ہوا کو جنت دا لباس ملے۔ ہائے ہائے، نبی صلی اللہ تعالی وسلم تا فرمائے تو کو پردے دا حکم ہے پتلا دوپٹہ ہی پا کے نماز نہ پڑھو۔ علماء فرمانے نا فقہ دا مسئلہ دسینے، عورت نے اگر ایسا باریک دوپٹہ پاتے جن دے تو بالاں دی رنگت نظر آندی ہوے اون دی نماز ہی کہیں نہیں۔ تے جس نے بازو ہاف ہوویں گلا ایڈا کڈھا ہویا ہوے دوپٹہ پچھا ہوے وہ محمد دے متھے کیویں لگ سی؟ سوہے نبی صلی اللہ تعالی علیہ وسلم فرمانے ہوا پیدا تھی گئی، یہ پہلا رشتہ ہے۔ آدم علیہ السلام ڈٹھا آج کے دی مولا سبحان اللہ ڈاڑی خوبصورت ہے، اللہ میں کوئی اجازت دے میں دے نال بولا، میں دے نال گالی کرنا، حال ونڈا بے نیاز فرمایا ایویں نہیں، پہلے حق مہر ادا کرنا پوسی۔ اللہ میرے کو کیا ہی تھا، اللہ پاک نے فرمایا لوگاں دے نکاح دا حق مال پیسے ہو سن، دولت ہو سن، چاندی ہو سی، سونا ہو سی، ایک کائنات دا پہلا رشتہ ہے، انسانیت دی تخلیق دا آغاز شروع کیتے میں اللہ دا حق مال کیا فرمایا دوہیں مل کے میرے سونے محمد دی ذات درود و سلام پڑھو۔ ہائے ہائے، جنت جو سب تو پہلے نکاح دا حق مال کیا ہے؟ سوہے محمد دا درود۔ آج لوگ درود و سلام تو ودے رکے ہیں، اوئے ہائے ہائے، اللہ عقل دے وے۔ ہر ویلے پڑھ، نماز تو پہلے پڑھ، نماز تو بعد پڑھ، اذان نال پڑھ، اگنے پیچھے پڑھ، سام کے پڑھ، اٹھی کے پڑھ، کوئی پابندی نہیں، میت پڑھ، قبر تے پڑھ، توجہ ہے۔ سوہے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں، حوا علیہ السلام دا نکاح آدم نال تھی گیا، یہ پہلا رشتہ انسانیت دا میاں بیوی دا ہے، اور پھر سارے جلے جنت چلے وے سن اتھا آخری رشتہ بھی میاں بیوی دا ہو سی۔ آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمائے خوش نصیب او بیوی ہے جے کو اللہ پاک نے گھوٹ عطا کی تے سر دا تاج مل گئے، جہیں نکاح چا گئی، گھر مل گئے، بہر مل گئے، عزت مل گئی ہے۔ سونے نبی فرمائے چند کم تو چکر ول شان تے مقام اللہ کیا دے سی۔ آقا عورت واسطے کیا حکم ہے؟ مٹھے نبی سے فرمایا سب تو پہلے 5 نمازاں پابندی نال پڑھے، دوجے نمبر دے اوتے زکات چڑھے وے، ول رمضان دے روزے چا رکھے، چوتھا کام فرمایا پر خاوند دی تابعداری چا کرے، حج فرض ہوئے حج چا کرے، پوری زندگی نوتے عمل چا کرے، خالق کے کائنات دے پیارے محبوب فرمائیں آسی جنت دا داخلہ، جنت دے 8 دروازے اور کہیں واسطے ایک کھلسی کہیں واسطے 2 کھلسیں، لیکن جنا ایسی خوش نصیب اولاد اللہ رسول کو راضی کرنے والی، خاوند دی تابعداری کرنے والی، اذا مقام جنت دا سی، داخلے دے ٹائم آسی، میرا اللہ پاک فرمے سی عورت واسطے ایک نہیں 2 نہیں، اللہ کتنے فرمایا جنت دے 8 دروازے اندے واسطے کھول دیو۔ آج دا ماحول کچھ ایسا بن گئے، دوستاں انسان خوش ہے، باہر خوش ہے، گھر آسی گھر والے نال بول چال کہیں نہیں، یا ظلم یا گالی مندھے، ہائے ہائے۔ مٹھے نبی صلی اللہ تعالی علیہ وسلم فرمائے اے تہاڈے کولو قیدی دی مثل ہے، تے جگہ قید چوے ہر ٹائم ان دی زبان تے رحم دی اپیل ہوندی ہے کہ میرے نال رحم کیتا ونجے۔ آقا صلی اللہ تعالی وسلم نے حضرت خدیجہ نال کیویں زندگی نبھائی ہے تے قربان ونجا خدیجہ نے کمال کر دیتی ہے۔ اے او پاک بی بی حضور صلی اللہ علیہ وسلم دی پہلی زوجہ، جی آپ سن انشاءاللہ، حضور غار ہرائے چومینا آپ دی گھر والی ستوں بناوینا، پانی بھرنا، کچھ روٹی چاوینا، بڑھے پہ دی عمر پہاڑ دی چوٹی دی من کے سوہے محمد کو کھانا دے آوینا۔ ایڈی وفاداری کی دنے اللہ کو اندے عدامہ پسند ہیں۔ ایک دفعہ رستے چند صدرت مکین جبریل حضور کو لو آگئے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاری با وفا بی بی، وفادار بی بی، خدمت گزار بی بی آندھی پئیے۔ اج اللہ پاک فرمیندہ پئے میں اندے ہوتے ایہو جیاں راضی آتا محمد نال وفاما کیتے ہیں، رب فرمیندہ پئے میرا سلام دے دو۔ آج خدیجہ کو میرا سلام دے دو۔ اے مسلمانوں، کہیں کو چاچا سلام کرے، کہیں کو ایم اے سلام کرے، کہیں کو ملک دا صدر تے وزیر اعظم سلام کرے، ان دی عظمت تو لکھا سلام تے قربان نہ تھے واجے کو رب دی ذات سلام دے دی۔
अम्मा खदीजतुल कुबरा हुजूर दी पहली बीवी हैं और जबरील सलाम ने सोना रब भी सलाम लेदा पे मैं जबरील भी सलाम लेदा पिया सोए महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम ने खदीजा पाक नाल कितनी मोहब्बत की थी खदीजा पाक दा आखिरी वक्त नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को सजे ने सैया पे ज़ौजा दे कोल बैठे अर्ज की ने सोना 5 साल कम बेश मैं तुम्हारे कदमां च गुजारन तुम्हारी ज़ौजियत च गुजारनी आका लग दे मेरा आखिरी टाइम आ गए हुन दुनिया तो मैं चली वेसा आलम बरज़ख लंबा सफर शुरू पिया थींदे क़यामत दी हक हिसाब मेरा चंद गाल तवज्जो ना सोचा आप रोदे भी बैठे फरमाया खदीजा मत डोते डाढ़ा राजियां दस क्या आखना चाहनी मुसलमानों सब तो पहले अम्मा खदीजतुल कुबरा ने सोने नबी दे कदम मुबारक पकड़ के आके सोना 5 साल तोड़े कट्ठे गुजारे में कोई गलती थी गई होवे अल्लाह वास्ते माफ फरमा छुड़ा है अल्लाह वास्ते में को माफ चकरा है जही औरत खामद नाराज है उदी कब्र बाग नहीं बननी हशर दे सामने हशर दे उदी कामयाबी नहीं मिलनी अल्लाह उदे ते नाराज महबूब उदे ते नाराज ते सदके वन्ना जेंदो ते खामद राजी होसी उदी कब्र जन्नत दा बाग होसी दूजी वसीयत कहने न सोना मैं जना चली वन्ना मेरी औलाद दा खास ख्याल रखे खसूसन मेरी छोटी बेटी फातिमा में को डाढ़ी प्यारी है आका ए हाली 55 पे गुजर दिए इदी उम्र कम बेश 10 साल मैं अपनी धी को पाला ए जवान थी मैं हत्था नाल दी शादी करा अपने धी को अपना नालुस्त करा लेकिन वक्त आ गए बिना दा भी ख्याल कराए मेरी फातिमा दा डाढ़ा ख्याल करा है भाई गाली में आंखें पैन मुंह बंद चकीतने मेरे सोए मोहम्मद करीम फरमाया खदीजा बोल आज तू जो भी मंग से मैं मोहम्मद देवल वास्ते तैयार आ आज ये सोना वल मिन्नत लाओ मैं आपनी आधी तुसा थोड़ी देर बैठ तशरीफ घेन वनो जेही लाडली बेटी फातिमा है मैं उको दसे नहीं आए तो को आके दसे सी मेरा सवाल पूरा थी वैसे मोहम्मद करीम नाराज नहीं थे उठी के चले गए सैयदा खदीजा ने फातिमा को सीने नाल ले बेटी आदि अम्मा दसो मेरे अब्बू को क्या कहना चाहते आवे क्या कहना चाहते आवे खदीजा पाक दिन बेटी तू नबी को डाढ़ी प्यारी है तेरे नाल बड़ी मोहब्बत है तू जियो जिया सवाल भी करे से मेरे मोहम्मद ने ठोका अम्मा दसो तो सही क्या मगे पर मैं मेरी तमन्ना मैं जले दुनिया तो चली वना ते नबी से दी शरीयत दा हुक्म में औरत को गुस्ल देवो 5 कपड़े पाके को इज्जत नाल रवाना करो कहीं को मक्के दा कफन मिला कहीं को बाजार दा कफन मिलिया मेरे दिल दी तमन्ना है मेरे कफन वास्ते मक्के दा कपड़ा ना होवे मेरे कफन वास्ते ओ कपड़ा होवे जेड़ा मुहम्मद पहने ते रब कुरान दा नज़ूल फरमा देंदे हाय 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 मेरे महबूब पावन अल्लाह दा कुरान नाज़िल थी वेंदे कहीं मेरे सूरत यासीन पे आवे कहीं मेरे अल रहमान पे आवे कहीं मेरे ताहा पे आवे कहीं मेरे सूरत अल फातिहा पे आवे कहीं मेरे मुज़म्मिल ते मुद्दस्सिर पे आवे मेरी तमन्ना है मैं को वो कपड़ा मिले जेड़ा सोने मोहम्मद दे वजूद ना लगे मुसलमानों के खुश नसीब सहाबान अब्दुल रहमान बिन औफ बहु बड़ा ताजरा बहु दौलतमंद जिम्मेदार है लेकिन हुजूर दी कमीज पसंद है आदे सोना कमीज डाडी सोनी है मोहम्मद करीम समझ गए घर चले गए भाई पाती ने चा ओ लहाई ने चा फरमाया कौन है कितने चादर दा सवाल करने वाला चादर कमीज दी तारीफ करने वाला सोनिया मैं फरमाया अगा थी आते कुछ कमीज पसंद आदि पे मोहम्मद ते को तोहफा पिया दे दे अब्दुल रहमान बिन औफ जिम्मेदार चोटीदार जेदा कितना जनाब सोने दे काना हन कई सोने को तलवार वास्ते औजार तलुटेन सहाबा दिन या चंगा नहीं हकीता सोए मोहम्मद को कमीज दी जरूरत भी है ते पाती भी आदि ने कोई दी गुजर दे में वल सवाल कहे अच्छा नहीं कीता इदो नबी से पाती ते सवाल चकीती और तू जान दे मेरा मोहम्मद सखिए कहीं दा सवाल चलेंदा कहीं नहीं मोहम्मद कहीं को खाली वलेंदा कहीं नहीं
اج نہ منگیا عبد الرحمان دے اکھاں چوں آنسو ہیں صحابہ تو سب سچ بیٹھے آ دیو لیکن میں قمیض دنیا تے پاون واسطے نہیں گیتی میں خوشی دے موقع دے پاون واسطے نہیں گیتی عبادت دے پاون واسطے نہیں گیتی آکھے کیوں گیتی میں کہ میرے کو موت یاد آئیے مرن دے بعد انسان کو کفن پاویں میں آکھے کیوں نہ ہوے اج موقع تو فائدہ اٹھاواں پاک نبی دی قمیض گھننا پتہ کو وصیت کرے سا ایکو سنبھال کے رکھا ہے جنہ میں کو موت آونے میں کو کفن بھی کوئی نہ پوائے سونے محمد دی قمیض دی کفن دے چھوڑا ہے آج خدیجہ پاک سوال پہ کرن فاطمہ میرا آخری ٹائم ہے کفن ملنے تے میری تمنا ہے میرا کفن مکے دا نہ ہوئے دکانہ دا نہ ہوئے بازارہ دا نہ ہوئے وہ قمیض ہوئے جہی تیرے باپ پہنن تے قرآن دا نزول تھی دے فاطمہ پاک جلدی نال توڑیں اپنے سیدی خدمت جہازیں میٹھے نبی نے اپنی بیٹی کو چایا سینے نال لایا پیار کی دا فرمایا فاطمہ جلدی رس تیری امی دا کیا سوال ہے آدھی ابا جان امی بھی کچھ نہیں پہ منگ دی تو آدھے بدن نال لگی ہوئی سوئی قمیض پہ منگ دی پاک محمد کریم دی اکھائیں چون سوئیں فرمایا خدیجہ میں محمد تیرے ہوتے اتنا راضی ہوں اتنا تیرے وفاوائیں میں محمد تیرے ہوتے ڈاڈا خوش ہوں آج تو تا میری قمیض دا سوال پہ کرنی ہے اے خدیجہ اگر تو محمد جسم دا ٹکڑا منگیا میں محمد ہو بھی تے کو عطا فرما چھوڑا نبی صلی اللہ تعالی وسلم نے غلاموں سوئے نبی قمیض لہامر پہن چادر لہامر پہن سدرہ دا مکین جبریل امین آ گئے آج کہنے سوئے اللہ نے پیغام دے کے بھیجے اللہ فرمیدہ پہ خدیجہ دے دکھانوں میں بھی جان دا خدیجہ دے وفاوہ کو میں بھی جان دا انہیں وفا شارہ کو میں بھی جان دا آج خدیجہ تو آجی چادر تے قمیض دے سوال پہ کہہ دیے خدیجہ کو خشک پہیا دے دے وہ کو اکبس تھولا جیا سفر رہ گیا ہے اے چادر نہ گھن میرے کو آمد دے میں اپنے فضلہ دا کئی چادر تے کو عطا فرما دے سا تا پیارے دوستو بیوی دی قدر کرو بیوی نال محبت کرو اے او خوش نصیب ہے جیسے تو فیض تو کو اللہ پاک اولاد عطا کریں دے والا اولاد تورے واسطے صدقہ جاریہ بن دیے میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے 11 نکاح کی تین اکو سایہ بیوی دے نال وفا کی تینے جنا آخر ٹائم نبی سید آئے آپ دی عادت ہک رات ہک بیوی کو لڑانے عدل و انصاف دسائن امت کو آخر چندری پہلے نبی سے تکلیف نال تھین تے آپ کو زیادہ محبت سیدہ عائشہ صدیقہ دے نال آپ تکلیف نال تھین باقی بیویاں کو سروائنے اون وقت 9 بیویاں زندان دودہ وصال تھی گیا آپ نبی تھی کہ مالک و مختار تھی کہ امت کو درس دیتے نے پر میں نے آئے میرے بیویوں میرے تو ہاڈا میرے ہوتے حق ہے میں تو کو جناب ٹائم بھی دے وہاں تو خرچہ بھی اٹھاوا اور تو دکھ سکھ بھی برداشت کرنا ہے میری ذمہ واری ہے اور میں کو تکلیف آ گئی ہے اور لگ دے میں چندری ہے دا مہمانا میں محمد توڑے کولو اجازت گھندا توڑی اجازت ہوئے تا باقی دی میں عائشہ دے کول گزار چھوڑا آپ مالک ہن مختیار ہن اللہ نے سونے دی تابعداری دا قرآن جو حکم دیتے وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا فرمایا جلے میرے محبوب تو آپ کو حکم کرے اگنا گنجائشی کہنے تو سا چونو چرا کرو بس محبوب آخر تو سر جھکا دیں امت کو تعلیم دیتی نے اگر انصاف نہیں کر سکتا تو وال حقہ کافی ہے اگر کرنے زیادہ تو وال ایمیں انصاف کر جی میں محمد رسائی ویندے
میرے نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے خدیجہ پاک واسطے چادر دلوایا، اللہ نے پیغام بھجوا دیتا، خدیجہ پاک دارو کفا سے ان سے تو پرواز کر گیا، او میرے جنازے دے احکام کہنا آیان، خدیجہ پاک دا جنازہ چوی آئے، مکہ دے لوگ نالن جنت المعلا قبرستان ہر صاحب دیکھیں، انہا گناہگار اکھے کو اللہ پاک نے دکھائے، اللہ ول بھی دکھاوے تو سایہ کو دکھاوے، اور ذرہ ذرہ دے وچوں محمد دے کلمے دی خوشبو پیاں دیے، محمد دے نور دی خوشبو پیاں دیے، مکہ بھی مہکدا پیا ہے، محمد دا مدینہ بھی مہکدا پیا ہے۔ خدیجہ پاک کو گھن گئے، مٹھے نبی صلی اللہ علیہ وسلم نے ڈٹھے قبر تیارے، فرمایا باقی یکی ہٹ ونجو، اے میری وفادار بیوی ہے، ایکو قبر دے وچ محمد اپنے ہتھاں نال آپ لہے سی۔ اج ایک مسئلہ عام تھیا واسطے جو خامند بیوی دے جنازے کو کندھے نہیں دے سکدا، نہ دا منہ دیکھ سکدے، نہ کو لہا سکدے، اے غلط ہے، جہالت ہے۔ سونے نبی صلی اللہ علیہ وسلم دی شریعت ہے، منہ بھی دیکھ سکدے، کندھا بھی دے سکدے، اگر علم ہے تو جنازہ ہی آپ پڑھا سکدے، قبر وچ بھی آپ لہا سکدے۔ اور میٹھے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے جہی عورت جس مرد نکاح جو فوت تھی سی، اللہ سونے نے انہاں دی بخشش کی تھی، تو پھر بھی جنت دے وچ ولا ان حکومیاں بیوی والا رشتہ عطا فرما دے۔ اللہ آباد آباد ٹائم میں نے کہا کافی ٹھیک ہے، گل میں کہنا پی ہم ہاں سیدہ خدیجہ پاک ہوں میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے ہتھاں نال لہائے، بولو تا صحیح یا محمد وجود رحمت للعالمین، جن دی قبر دے اوتے کھڑے ہوں، میں کو رحمت دی تھوڑو سی، اور سونے دے اتنا فیض ہے کہیں درخت نہ لنگھے نہ ساوا تھی بنیا ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم قبر دے وچ لے کے آپ ہتھاں نال دفن کیتے نے۔ مسلمانوں بیوی ڈاڈی عظمت والی ہے، بل اولاد ڈاڈی پیاری ہوندی ہے۔ تدفین تھی گئی حج صاحب، ہن سارے لوگ چال پئی چا کے واپس میں آنے، سونے نبی دی پیاری بیٹی سیدہ فاطمہ زہرا دوڑ کے آئیں، آ کے اپنے بابا دے قدم نال لپٹ گئے، عرض کرنے ابا مکے والے بھی واپس بھر لیں، جنازہ والی چال پہ بھی بل رہی ہے، سویا محمد تو بھی آ گئے، دسا میری ماں خدیجہ کتھا ہے، سویا میری اماں کتھا ہے۔ آگو نبی صلی اللہ علیہ وسلم بچی کو سینے نہ اللہ کے فرمایا، اے میری بیٹی فاطمہ تیری ماں دا کردار اتنا بلند ہے، میرے اللہ پاک نے ہوں دے واسطے او مقام منتخب کیتے، قیامت تے جتھوں نور دا روشنا بھی آسن، جنت دا خوشبویاں بھی آسن۔ اے فاطمہ ہوں تیری اماں دنیا تے نہیں آ سکتی۔ سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانے میں اکثر فاطمہ پاک کو مل رہا ہوں، اور میری چال میری آواز کچھ خدیجہ نال مل دی ہے۔ آج میں لنگھیا فاطمہ پاک میں کو ڈٹھے، میں کہیں پاسے کہیں بے گھر کام پہ بھی نہیں آمی، میری چال جو ڈٹھی نے فاطمہ پاک مجبور تھی کہ دوڑ کے آگے میرے دامن نال لپٹ گئی ہے۔ تو بچی آدھی بھی امی جان میری اماں خدیجہ تو سا فاطمہ کو چھوڑ کے کنتے پوینے ہو، اماں پہ فاطمہ دا حال تا دیکھ، نہ دے دا سکونے نہ رات دا سکونے، اماں تینا زیارتہ نہیں مل دا، تیری محبت نہیں مل دی، آکو سارا خیال ماں والا۔ پاک بی بی ام سلمہ فرمینے میں سمجھ گئی آج فاطمہ کو بچھڑی ماں یاد آ گئی ہے، آج فاطمہ پاک ام یاد آ گئی ہے۔ میں ہانا اللہ کے منہ تو بھلکا نہیں ہٹایا، میں دلا سے رتی رکھیں، کچھ دیر دے بعد بی بی کو نیند رہی ہے، میں چاہ کے سکون نہ سما کے تے اللہ سونے دی بارگاہ میں دعا کی تے مولا میری فاطمہ ڈاڈی اداس ہے، ان دی اماں دے درجے بھی بلند فرما، میری فاطمہ کو صبر عظیم دے تے اجر عظیم عطا فرما۔ اللہ تعالیٰ ساکوینا پاکاں دی غلامی نصیب فرما دے، میاں بیوی نال محبت کرے، بیوی میاں نال محبت کرے، گھر جنت دا منظر بنوے دے، روح مل کے اولاد تربیت کرن، تو پھر بال حسن حسین دے غلام بنوے سن۔ امی نے ڈاڑھا تکلیفاں بھوگن، تے اللہ دے محبوب فرمائن جہاں تکلیفاں جو وقت گزرے اللہ تعالیٰ دے گناہ معاف فرما لے دے، اللہ تعالیٰ قبر دے عذاب تو بچا کھن دے، اللہ قیامت دینے کو بغیر حساب دے جنت عطا فرما دے دے، اللہ تعالیٰ بیماریوں کو شفا عطا فرماوے۔ ہر دے دل دے وچ نبی دے دین دی محبت ہوئے، قرآن دی محبت ہوئے، صحابہ دی محبت ہوئے، مل کے بولو اہل بیت دی محبت ہوئے۔
استاد اقبال صاحب دو شعر نات دے پھر انشاءاللہ مسجد دا چندہ ہو سی.